میڈیکل رپورٹ دا معاملہ، عمران خان نے وزیر صحت نوں 10 ارب ہرجانے دا نوٹس بھجوا دتا۔ نوٹس وچ کہیا گیا ہے کہ عبدالقادر پٹیل 15 روز وچ اپنے الزامات واپس لین تے عمران خان توں غیر مشروط معافی منگن۔ نوٹس وچ کہیا گیا ہے کہ عبدالقادر 10 ارب روپے بطور ہرجانہ ادا کرن، جنہوں شوکت خانم ہسپتال وچ جمع کروایا جائے گا۔ نوٹس وچ کہیا گیا ہے کہ عبدالقادر پٹیل نے معافی نہ منگی تے قانونی کارروائی اگے ودھاواں گے۔ خیال رہوے کہ گزشتہ دنوں وفاقی وزیر صحت عبدالقادر پٹیل نے سابق وزیر اعظم عمران خان نوں میڈیکل رپورٹ میڈیا دے سامنے پیش کیتی سی، جس دے وچ انکشاف کیتا سی کہ چیئرمین پی ٹی I دی رپورٹس وچ شراب تے کوکین دا بے دریغ استعمال آیا ہے۔ آڈیو لیک، ثاقب نثار دے بیٹے نے تحقیقاتی کمیٹی نوں عدالت وچ چیلنج کر دتا۔ نجم ثاقب دی جانب توں دائر درخواست وچ وفاق نوں بذریعہ سیکرٹری پارلیمانی امور، سپیکر قومی اسمبلی، خصوصی کمیٹی تے سیکرٹری کمیٹی نوں فریق بنایا گیا ہے۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا ہے کہ 2 مئی نوں سپیکر قومی اسمبلی نے مبینہ آڈیو لیکس دی تحقیقات لئی کمیٹی قائم کیتی۔ آڈیو لیکس پٹیشنرز دی پرائیویسی وچ مداخلت تے غیر قانونی سرویلنس دا نتیجہ ہے۔ درخواست وچ کہیا گیا ہے کہ سپیکر دی تشکیل کردہ کمیٹی غیر قانونی ہے، انہاں نوں ایسا کرن دا اختیار نہیں۔ 25 مئی نوں سیکرٹری اسمبلی دی جانب توں اک نوٹس جاری کیتا گیا، جس دے ذاتی حیثیت وچ کمیٹی دی روبرو پیش ہون دا کہیا گیا۔ کمیٹی دا اجلاس ہوئے بغیر ہی طلبی دا نوٹس بھیجا گیا ہے۔ وزیر اعظم دا I am F the M D نال رابطہ، پروگرام مکمل کرن دی مدد منگ لئی۔ ذرائع دے مطابق وزیر اعظم شہباز شریف نے I am F نوں ایم ڈی کرسٹالینا جارجیوا نال رابطہ کیتا ہے، جس دے چ انہاں نے پروگرام لئی نوواں جائزہ مکمل کرن وچ مدد طلب کیتی ہے۔ ذرائع دا کہنا ہے کہ حکومت دی جانب توں بجٹ تجاویز وی I am F دے نال شیئر کیتیاں گئیاں۔ ذرائع دے مطابق وزیر اعظم شہباز شریف نے وزارت خزانہ نوں budget I am F دے نال مل کے تیار کرن دی ہدایت کیتی ہے۔ ذرائع دا کہنا ہے کہ ایکسٹرنل فنانسنگ دے معاملے چ I am F دے مطالبات برقرار نیں تے I am F exchange rate which inter bank تے اوپن مارکیٹ ریٹ the فرق ختم کروانا چاہندا ہے۔ واضح رہوے کہ پاکستان نے I am F دی بیرونی فنانسنگ سمیت تمام مطالبات پورے کر دتے نیں، لیکن پاکستان تے عالمی مالیاتی اداریاں دے درمیان 1.1 ارب ڈالر لئی سٹاف لیول معاہدہ طے نہیں پایا ہے۔ حکومت نے آئندہ مالی سال لئی بجٹ تجاویز I am F دے نال شیئر کر دتیاں۔ ذرائع وزارت خزانہ دے مطابق I am F budget دا جائزہ لئی وزارت خزانہ حکام توں بجٹ تے بات چیت کرے گا۔ ذرائع دا دسنا ہے کہ ایف بی آر اہداف تے قرضاں دی ادائیگیاں سمیت اہم اہداف دی تجاویز I am F دے نال شیئر کیتی گئی ہے، جدکہ I am F the state bank حکام نال آئندہ مالی سال لئی فنانسنگ تے وی گل بات جاری ہے۔ ذرائع دا کہنا ہے کہ I am F نال مذاکرات بہت اچھے ہوندے نیں، لیکن خط و کتابت لئی وقت I am F دا رویہ بدل جاندا ہے۔ 190 ملین پاؤنڈ کیس، شیخ رشید نے نیب وچ جواب جمع کروا دتا۔ نیشنل کرائم ایجنسی نے 190 ملین پاؤنڈ کیس which NAB دی جانب توں طلب کیتے جان تے معاملے تے سربراہ عوامی مسلم لیگ شیخ رشید نے اپنے وکیل دے ذریعے نیب وچ جواب جمع کروایا۔ سابق وفاقی وزیر شیخ رشید دے وکیل سردار شہباز خان نیب وچ پیش ہوئے۔ شیخ رشید نے اپنے جواب وچ کہیا ہے کہ وفاقی کابینہ چ ایہہ معاملہ آیا تے کابینہ میٹنگ وچ موجود نہیں سی۔ میرے کول اس کیس دے متعلق کوئی ثبوت یا انفارمیشن نہیں۔ سربراہ عوامی مسلم لیگ دا کہنا ہے کہ اس وقت دے احتساب وزیر شہزاد اکبر نال وی تعلقات ٹھیک نہیں سی تے این دنوں میرے نال کوئی گل بات نہیں ہوئی سی۔ واضح رہوے کہ قومی احتساب بیورو نے سابق وفاقی وزیر شیخ رشید نوں اج طلب کیتا سی۔ نیب حکام نے شیخ رشید نوں کیس دے معاملہ توں دستاویزات وی ہمراہ لان دی ہدایت کیتی سی۔